الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما
صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما صدق اللہ العظیم۔ ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑائی یکتائی وحدائی اللہ رب رحمان واسطے اور بے شمار درود و سلام سید الاولین والآخرین امام کائنات امام اعظم رہبر اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارک تے ہون۔ اللہ رب العالمین دا بہت شکر ہے کہ جس اللہ رب العالمین نے سانو مسلمان بنایا اور سانو اپنی فرما برداری کرنے واسطے اللہ پاک نے منتخب فرمایا۔ اللہ مالک اگے دعا ہے اللہ پاک سانو صحیح معنی اچ دین اسلام تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے۔ لوگ اس دنیا دے اندر کسی نال پیار کردے نے محبت کردے نے، او دی دولت ویکھ کے اے بندہ پیسے والا ہے یا او دا حسن و جمال ویکھ کے ان دی کچھ نہ کچھ چیز نو ویکھ کے بندہ پیار محبت کردا ہے کہ او نہ ہوئے اسی اس اللہ دے نال محبت کریے جن دے رنگا سونا بھی کوئی نہیں تے جن دے تو ود کے کوئی مالدار بھی کوئی نہیں۔ اس اللہ دے نال محبت کریے پیار کریے۔ جڑی آیت میں تواڈے سامنے تلاوت کیتی ہے، اللہ رب العالمین احکم الحاکمین دا فرمان گرامی بہت ہی اہمیت دا حامل ہے۔ میں انشاءاللہ الرحمن اج سیدنا ابراہیم علیہ السلام دی سیرت اور عظمت والدین دے حوالے دے نال باپ دا مقام باپ دی شان دے حوالے دے نال میں چند گزارشات عرض کرنا چاہنا ہوا۔ اللہ مالک اگے دعا ہے اللہ پاک سانو سبنا نو صحیح معنی عمل پیرا ہوندی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے بڑے بڑے حکم نازل فرمائے
بڑے بڑے اللہ پاک نے آرڈر جاری فرمائے، اور یہ والدین دی فرما برداری، والدین دے نال حسن سلوک کرنا، احسان کرنا، اس اللہ دے حکم دا مقام کچھ الگ ہی ہے، کیونکہ جتھے اللہ رب العالمین احکم الحاکمین نے اپنی عبادت دا ذکر فرمایا ہے، اس حکم دے نال اللہ پاک نے اپنے والدین دی فرما برداری، انہاں دے نال حسن سلوک دے حوالے دے نال بھی حکم ارشاد فرمایا ہے۔ دیکھو نا، دنیا دے اندر جیڑا قاضی جج ہوندا ہے، فیصلہ کرنے والا، وہ جیڑا بھی فیصلہ کر دے وے بندے دے بارے، وہ لہذا اس تے عمل کیتا جاندا ہے، انہوں پھائے لامنا ہوئے، انہوں عمر قید کرنا ہوئے، انہوں جلا وطن کرنا ہوئے، انہوں جناب سزائے موت دینی ہوئے، کسی قسم دا بھی فیصلہ ہوئے، سخت تو سخت کیوں نہ ہوئے، نرم تو نرم کیوں نہ ہوئے، وہ دنیا والیاں نو مننا پیندا ہے، وہ دے منن تو بغیر چارہ کوئی نہیں۔ اسی طرح اللہ فرماندے وَقَضَىٰ رَبُّكَ، ایک اللہ پاک نے بھی فیصلہ کر دیتا ہے، ایک آرڈر جاری کر دیتا ہے، اگر نہیں منو گے تو یاد رکھیا جے اللہ دی عدالت دے اندر مجرم بن جاؤ گے، پھنس جاؤ گے۔ وہ کیڑا اللہ فرماندے نے اللہ تعبدوا الا ایاہ، اللہ فرماندے نے میں اللہ رب العالمین دی عبادت کرنی ہے، سجدہ کرنا تے اللہ نو، رکوع کرنا تے اللہ نو، قیام کرنا تے اللہ واسطے، جیڑی بھی نیکی کیتی جائے خاص اللہ واسطے اور اللہ دی رضا واسطے کیتی جائے۔ اور اسی طرح فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، اپنے والدین دے نال شفقت کرنی ہے، پیار کرنا ہے، محبت کرنی ہے۔ تے سامنے آ جو اللہ دی آستے جڑے کو دو بندے تہاڈا چہرہ ویکھیے کریے نے ماشاءاللہ، سیڈ تے ہو کے بیٹھ جاندے نے، کوئی نہیں ایتھے پکھا لگا قریب آ جاؤ، اللہ تانوں جزائے خیر عطا فرمائے۔ اللہ رب العالمین فرماندے نے اپنے ماپیاں دی نال نال تسی فرما برداری بھی کرنی ہے۔ تو آئیے ذرا غور فرمانا، یہ سورت بنی اسرائیل دی میں آیت تہاڈے سامنے پڑھی ہے، توجہ کرنا، غور کرنا، اللہ پاک کی کہنا چاہندے نے۔ اللہ پاک فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اے والدین دا مقام کیے، اے والدین دی عظمت کیے، اے والدین دی شان کیے۔ اور سن میرے ویر ذرا دھیان دے نال، اللہ پاک فرماندے نے او میرا ابراہیم، میرے ابراہیم نو جدو جلا وطن کر دیتا گیا، جناب ابراہیم نو کروں کٹ دیتا جاندا ہے نام، آپ گھر چھڈ کے اس طرح روانہ ہو جاندے نے، ادھروں چل دے چلاندے اپنا وطن بھی چھڈیا، اللہ اکبر اللہ، ادھروں جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام دے اے زندگی دے اندر کیسے امتحان آ رہے ہیں، اللہ پاک فرماندے نے وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، اللہ فرماندے نے اسی اپنے پیارے ابراہیم نو اگمایا تے قدم قدم تے ازمائشاں آندیاں رہیاں، اللہ اکبر اللہ، اپنا گھر بھی کوئی نہیں، باپ دا گھر او دے اندروں بھی کڈ دتا گیا، اللہ اکبر اللہ۔ اس طرح چلدیاں چلاندیاں زندگی بڑی کٹن ہو گئی ہے، ایک اس طرح بارڈر دی سرحد تے پہنچے نے، ایک ظالم حکمران دے ٹائے چڑھ جاندے
جاؤندے نے یہ ظالم حکمران نے پھڑے جناب بابا جی ابراہیم علیہ السلام انہاں دی زوجہ محترمہ اما جان سارا انہاں نوں پکڑ لیا جاندا اے وقت دا حاکم تے حکمران جیڑا اے بڑا ظلم تے زیادتیاں کرن والا اے بڑا عیاش بندہ اے نام اے بڑیاں جناب زنا کاریاں کرن والا اے فحاشیاں کرن والا انہیں جناب اما جان سارا نوں پکڑیا انہاں دے نال بد فعلیاں کرن دیاں ارادے رکھ لیندا ادھروں بابا جی ابراہیم واسطے ایک ہور ازمائش پیدا ہو جاندی ہے ادھروں اللہ دے سامنے نماز نیت لیندے نے نام اللہ دے سامنے ہاتھ بن لیندے نے تے رب اگے نماز پڑھ کے دعاواں کردے نے کہندے نے اللہ جس رب سونے نے حضرت ابراہیم علیہ السلام نو آزمایا اسے رب دے اگے التجا کردے نے اللہ تو آ مینو ابراہیم نو اگ دے اندروں بھی بچان والا مینو جناب نمرود دیاں عدالتاں دے اندروں میریاں حفاظتاں کرن والا اللہ اج عزت گل آ گئی ہے میری عزت دیاں بھی حفاظتاں فرما لیں میرے رب نے حفاظتاں کیویں کیتیاں نے نام اے ظالم حکمران جیڑا انہیں اس طرح بابا جی ابراہیم دی زوجہ اما جان سارا دے ولے انہیں اپنا ہاتھ بڑھایا ادھروں بابا جی ابراہیم دیا دعاواں آسمان دے نال جا ٹکرائیاں نے میرے رب نے اس ظالم حکمران دے ہاتھ نو فالج کر کے رکھ دیتا ایدا ہاتھ ہی چلنی ہو جاندا اللہ اکبر اللہ بہرحال گل مختصر کریے نام میرے رب نے اوتے بھی حفاظتاں کیتیاں نام اے وقت دا حکمران جیڑا انہیں سوچیا اے کوئی عام عورت کوئی نہیں دی اے تے بڑی اللہ دی برگزیدہ انہیں اپنی ایک کی بیٹی ہے جدا نام حاجرہ انہیں جناب حضرت ابراہیم نو عطا کر دیتے آ لے جان آ میری طرف تحفہ لے جان آئینو اپنی لونڈی تے غلام بنا لیں اے دے کولو خدمتاں لیں اے تیریاں نوکرانیاں کرے گی اے تیریاں جناب کردے کم کاج کرے گی بابا جی ابراہیم نے اما حاجرہ دے نال بھی نکاح فرما لیا ہے نام اللہ اکبر اللہ وقت گزرتا گیا ادھروں بابا جی ابراہیم علیہ السلام عمر کوئی 80-90 سال دے قریب ہو جاندی ہے نام اللہ اکبر اللہ 80-90 سال دا بابا عورتاں بھی دو نے بیویاں بھی دو نے اللہ اے اللہ دے سامنے دعاواں پہ کردے نے اللہ اگے تے کر باپ دا سین اوتھے بیادری بھی سین اوتھے پینا پائی بھی موجود سن ایڈیاں پریشانیاں بھی کوئی نہیں سن نام اوتھے پینا دے بچیاں نال جناب چٹ دل لا لئیدا سین ہس کھیڈ لئیدا سین اللہ ہن دل کردا اے آ دو بیویاں جویں دتیاں اللہ گودا ہریاں فرما دے بڑی دیر ہو گئی ہے کوئی نیک تے صالح بیٹا عطا فرما دے نام ادھروں بابا جی ابراہیم دعاواں کیتی جاندے نے رب ہب لی من الصالحین دعاواں کردے نے اللہ سونے نیک اولاد دے دے پچھلا پیرا عمر بڑی ہو گئی ہے اللہ ہن تے بڑا دل کردا کوئی گود دے اندر چھوٹا جا بچہ کھیلدا ہوئے اللہ سونے اولاداں عطا فرما دے نام ادھروں اللہ پاک فرماندے نے اے ابراہیم جی اج تک تو ساڈی کوئی گل کوئی نہیں موڑی اسی جویں کہندے رہے ہاں تو اوویں کردا رہیا ہے نام چل جے تو اولاد منگی ہے 80-90 سال دی عمر ہو گئی ہے بظاہری اسباب بھی ختم ہو گئے نے لیکن میں اللہ دی قدرت میں دیے نام جے تو میرے کولوں منگے آئی تے میں تینوں عطا فرما دیتا ہے
اللہ دے کولوں منگے بندہ یہ تو پتا چلتا ہے گا حضرت ابراہیم علیہ السلام دی 80-90 سال کو مانا رکھ دی ساڈے ماشاءاللہ کوئی ہندوستان دے بابا تریا پھردا ہوئے تے تریا پھردا وگرنا کونی ایڈیاں لمیاں عمرہ ہے اللہ تے حضرت ابراہیم علیہ السلام نے دسیا لوگوں نو سبق کے لوگوں آخری وقت تک بھی منگنا تے اللہ دے کولوں ہی منگنا ہے اولاد بھی منگنی ہے روزی منگنی جو بھی منگنا اللہ دے کولوں منگنا تے اللہ نے پھر ویلو عطا بھی کر دیتا ساڑھے 2-4 سال 5 سال بچہ بچی نہ ہوئے اسی کدی او پیر کو تویت لے آئی دینے کدی او پیر کو لے جناب جا کے منتا منی دیا عجیب و غریب معاملہ بہرحال سیرت ابراہیم دے اندروں کو سبق حاصل کریے ادھرو بابا جی ابراہیم علیہ السلام اللہ نے ادھر چھوٹا جا ننا منا لال جناب اسماعیل علیہ السلام عطا فرما دیتے بابا جی ابراہیم والد بن جاندے نے ایک چھوٹا جا ننا منا بچہ مل جاندا ہے اللہ اکبر اللہ یاد اے بھی رکھی نام ادھر جدوں بھی میرے رب کولوں منگنا ہے جدوں بھی اللہ دے کولے دعاواں کرنیاں نے تے ایہی کرنیاں نے رب حبلی من الصالحین اللہ دیوی تے نیکی دیوی بیٹا دیوی یا بیٹی دیوی تے نیکی دیوی نام اج کل تے لوگ بڑے تنگ آ کے کہندے نے اللہ 8-10 سال ہو گئے نے اولاد تے کوئی نہیں ہوئی چل جے ساڈے کول نیک تیرے واسطے ساڈے واسطے اولاد ہی کوئی نہیں جے نیک نہیں دے سکنے چل جویں دا مرضی عطا کر دے کوئی انا کانا تے لنگڑا لولا ہی دے دے نہیں میرے ویر رب کول منگنا ہے تے جناب چنگا ہی منگنا ہے اللہ دیویں تے ضرور دیویں تے نیک بھی نال ہوئے میرے ویر ویکھ تے صحیح نام او کیسیاں اولاداں ہوندیاں نے جنہاں دے کول اولاد تے ہوندی ہے بیٹے 2-4-5 ہوندے نے اللہ پاک رحمتاں کر دیندے نے اولاد تے ہوئی ہے لیکن اماں تے باپا بیچارے نے 5-10 پتراں دے ہوندیاں بھی ٹھوکراں کھاندے پھردے نے ماپیاں نو گالاں بھی کڈ دینے ماپیاں نو تکے دے کے باہر کڈ دیندے نے اپنے گھروں نسا دیندے نے اللہ اکبر اللہ قدم قدم تے جھڑکاں مار دے نے یارے جیاں اولاداں دے دس کی فائدے نے جدوں بڈھے وارے بھی تکے ملن اے 5-7 بچے جڑے نے انہاں نو جمیا انہاں نو پالیا انہاں دی سونی پرورش کیتی ہے آہر تے اماں بابے نو فیض ملدے نے سلائے ملدا ہے کہ انہاں نو اولاد کہندی ہے بابا کرو نکل جاؤ ساڈیاں بڑیاں تینوں پکا کے دین واسطے تیار ہی کوئی نہیں تیریاں نواں تیرا جناب خدمت کرن واسطے تیار ہی کوئی نہیں دیاں جا چلا جا کسی ہور پتر دے دروازے تے چلا جا اللہ اکبر اللہ میرے ویر نہ کریا کر منگنا تے رب کولوں منگنا ہے تے منگن تو بعد کی کرنا او دی تربیت بھی سونی کرنی ہے تربیت اولاد موضوع تے الگ ہے لیکن ایک حدیث میں تینوں سنانا چاہنا وا اللہ دے نبی دا دیوانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے ان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ما من مولد الا یولد علی الفطرۃ فابواہ بہودانی او ینصرانہم ویمجسانہم آپ فرماندے نے جدوں بھی بچہ پیدا ہوندا ہے وہ فطرت تے پیدا ہوندا ہے وہ فطرت تے بچہ پیدا ہوندا ہے اے اگے او دے والدین دے واسطے اونوں کافر بنا دین اونوں عیسائی بنا دین اونوں مجوسی بنا دین اونوں جناب تربیت کرنی کوئی نہ اون دی نیک تے اچھی تربیت کرنی کوئی نہ اے تے انہاں دے واسطے نام یار اس واسطے دعاواں کریا کر اللہ نے سانو مسلمان کرانے دے اندر پیدا کیتا ہے اللہ نے سانو چنگے کرانے دے پیدا فرمایا اللہ اکبر اللہ جدو ابراہیم علیہ السلام اولاد ملی ہے کہ اللہ دے سامنے دعاواں پہ کر دینے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء سورت ابراہیم دی آیت نمبر 39 تے کی کہندے نے اللہ
اللہ تیرا ہی شکر ہے، الحمدللہ اللہ تیرا ہی شکر ہے، وہاب لی علی الکبر بڑھاپے دے اندر مینوں اسماعیل دے دتا ہی، مینوں جناب اسحاق دے دتا ہی، بڑھاپے دی عمر دے اندر 2 بیٹے عطا کر دیتے، اللہ تیرا ہی شکر ہے۔ تے اسی کی کہنے پتر ہوئے پیراں دیتا ہے، دھی ہوئے اللہ دی مرضی ہے جی۔ ساڈے رٹے رٹائے جملے ایویں دے ہوندے نے نا، جناب فلانے پیر جناب منت منی سی اللہ اکبر اونے دتا۔ اب پچھلے دن نا ایک ویکھیا بندہ گل سناوندا، ایک عورت نے منت منی، واہ دور دربار سی، اللہ مینوں اپنا او پیر مینوں پتر دیوے نا تے میں تر کے او دے دربار تے جاواں گی، اونوں جا کے سجدہ کر کے آواں گی۔ اللہ اے کئی دفعہ ایویں بھی ہو جاندا ہے گا دیندا حالانکہ رب بھی، لیکن شیطان بندیاں نوں گمراہ کر دیندا ہے گا۔ او جناب پتر ہویا گئے جناب او میاں بی بی اوتھے جا کے ننگے پیری، منتاں بھی عجیب و غریب سجدہ ٹیکیا انہاں نے کیتا کرایا جو، تے کہندے نے اے پیراں دیتا ہے گا۔ اللہ اکبر، اللہ دیندا حضرت ابراہیم علیہ السلام نے لوکاں نوں دس دیتا ہے گا کہ لوگوں کون دیندا ہے؟ اللہ دیندا ہے۔ بڑھاپے دے اندر کبر آندے نے، بڑھاپے اللہ وڈیری عمر دے اندر دے دیتا ہی، تیریاں مہربانیاں نے۔ ادھر بابا جی ابراہیم علیہ السلام دعاواں پہ کر دینے، ان ربی لسمیع الدعاء، اللہ تیری مہربانی ہے، اللہ تو ہی غفور الرحیم ہے، میریاں تو دعاواں سن لیاں مینوں اللہ میں نہیں جوگا تے کوئی نہیں سام، میریاں ربا تو دعاواں سن لیاں اللہ تیری ہی مہربانیاں نے۔ ویکھ تے صحیح نہ باپ کون ہے؟ ادھر جناب بابا جی ابراہیم تے ایک ہور ازمائش آ جاندی ہے، بابا جی ابراہیم دے اللہ دی طرفوں ایک اور ازمائش آئی ہے۔ اللہ پاک فرماندے نے ابراہیم او جنگل بیابان دے اندر چھڈیا، اپنی بیوی ہاجرہ نو لے لین، اپنے دودھ پیندے بچے نو بھی لے لین، اے جناب اسماعیل اے تھوڑے جے وقت دے نے، اے چند دناں دے نے، اللہ پاک فرماندے نے ابراہیم جا لے جان انہاں نو جنگل بیابان دے اندر چھڈیا۔ جناب ابراہیم علیہ السلام چل پیندے نے، ویکھ تے صحیح نہ میرے ویر اے بابا جی ابراہیم دی تاریخ کیویں دی ہے، انہاں دا نسب نامہ کیویں دا ہے، ساری دنیا انہاں نوں یاد رکھ دی ہے، کوئی بھی انہاں دی سیرت دا انکار نہیں کر سکدے، کیونکہ اللہ پاک نے انہاں نوں عظمتاں ایسیاں عطا فرمائیاں نے، انہاں نوں مقام ہی او دتے نے۔ ادھر جناب بابا جی ابراہیم علیہ السلام لے کے چلے جاندے نے او بیت اللہ دے گوانڈ، او جڑی بنجر ویران زمین پہاڑی علاقہ سے جتے کوئی جناب انسان تے دور دی گل ہے، جتے کوئی آس پاس جانور تے پرندے بھی نظر کوئی نہیں آندے، بابا جی ابراہیم ہوتے چھڈ کے آ جاندے نے، ویکھ تے صحیح نام ادھر چھڈ کے واپس آندے نے، اما جان ہاجرہ جڑیاں نے اے کی ویندیاں نے، بابا جی ابراہیم نے سانو جنگل بیابان دے اندر ویران جگہ تے بٹھا دیتا ہے، سانو چند کھجوراں دے دتیاں نے، تھوڑا جا پانی پین لی دے دیتا ہے، اے چلے کدھر نے چھڈ کے بابا جی ابراہیم نیویں پاندے نے تے واپس ٹر پیندے نے۔ اما جان کہن لگیاں بابا جی ابراہیم اسانے نال کیڑے ویر پہ پورے کر دے ہو، ساڈے دے نال دشمنیاں کیڑیاں پہ کٹ دے ہو، اے گل کی ہے اللہ نے مدتاں تو بعد ایک لفتے جگر دیتا ہے، او بھی تسی جناب سانو جنگل بیابان دے اندر چھڈ کے جا رہے ہو۔ بابا جی ابراہیم دیاں اکھاں چوں آنسو آ جاندے نے، خاموشی دا اظہار پہ کردے نے، اما جان بار بار پوچھدیاں نے اے چل اینا ہی دس دیو نا، گل مختصر کریے نا، اما جان کہندیاں چل اینا ہی دس دیو، اے مرضیاں تواڈیاں نے کہ اسمان والے دیاں مرضیاں نے؟ بابا جی ابراہیم کہن لگے ہاجران ایڈا کیڑا باپ ہوندا ہے جڑا اپنی اولاد تے بیوی نو جنگل بیابان چ چھڈ جائے نا، اصل گل اے مرضیاں میرے اللہ دیاں نے۔ جدو اینی گل سنیے اما جان کہن لگیاں جی اے گل تے ٹھیک ہے پھر ساڈا اللہ حامی ہے، ساڈا اللہ ہی محافظ ہوئے گا۔ ادھر آ جاندے نے اس طرح جناب تھوڑا جی نا اولے ہو جاندے نے، جدو اکھاں تو اوجل ہو جاندے نے اللہ دے گھر دے کولے جا کے اس طرح دعاواں پہ کردے نے، اپنے ہاتھ اٹھا لیندے نے، ربنا انی اسکنت من ذریتی
واد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ. اب بابا جی دعا کردے نے اللہ اج تے کوئی کھان پین دے انتظام بھی کوئی نہیں دے اللہ میں اتنے اپنی اولاد نو چھڈ کے جا رہا ہے اللہ تو ہی حامی ہے. لیکن اللہ سونے میں ابراہیم ایک دعا پیا کرنا وا دیکھو یارو تسی بھی دعاواں کریا کرو اللہ دے سامنے رو رو کے دعاواں کریا کرو. بابا جی کہندے نے رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا. سورۃ ابراہیم آیت نمبر 40 کی دعاواں کرتے ہیں رب جعلنی مقیم الصلاۃ اللہ مینوں بھی نمازی بنا دے ومن ذریتی اللہ میرا جڑا لفتے جگر ہے آ جڑی میری بیوی ہے آ میرے ننے منے لال نمازی بنا دے. دیکھ کے صحیح نہ بابا جی ابراہیم نو پتہ چل گیا میں کولے رہ کے تے اپنی اولاد دی تربیت نہیں کر سکدا یار تمہیں اگر کر نہیں ہے باہر دے ملکاں چ کم کاج کر دے ہو باہر اندر رہندے کم از کم دعا تے کریا کرو. اب بابا جی ابراہیم نے دعاواں کیندیاں نے اللہ میری اولاد نو نمازی بنا دے اللہ میری اولاد نو 5 وقت دی نماز پڑھن دی توفیق دے اللہ اکبر. اللہ ادھر بابا جی ابراہیم علیہ الصلوۃ والسلام دعاواں چ یاد پہ رکھ دے نے میرے ویر تو بھی اولاد واسطے دعاواں بھی کریا کر کوشش کریا کر نماز نماز کیونکہ نبیوں نو پتہ ہے جڑا بے نماز بندہ ہے کتے تے باندر تے خنزیر نالوں بھی پیڑا بندہ ہے. آ پیر عبد القادر جیلانی دا بھی فتوی ہے جڑا بندہ بے نماز ہے اگر مر جاوے او یار اج انہاں نو پیر تے مننا ہے انہاں دے نام دے کھانے تے کھانا ہے کدی انہاں دی گل بھی منیا کر جب دنیا تو طالبین اٹھا کے دیکھ لیں پیر صاحب لکھ دے نے لوگوں جڑا بندہ بے نماز مر جاوے انہوں مسلماناں دے قبرستان چ بھی نہ دفن کریا کرو. پیر سلطان باہو فرماندے نے او لوگوں سن لو جڑا بندہ بے نماز ہے اج تینوں تے نماز دیاں فکراں ہی کوئی نہیں اج تو تے نماز پڑھدا ہی کوئی نہیں ہے یار کدی سوچیا تے کرنا او میں تینوں امام الانبیاء دی گل سناواں تے کی ہوئے گا. آ پیراں دے پیر فرماندے نے لوگوں جڑا بندہ نماز کوئی نہیں پڑھدا فلیس منا او بندے دا میں محمد دے نال تعلق ہی کوئی نہیں دم او ساڈی امت دے وچ کوئی نہیں دم. اسے واسطے آپ فرماندے نے او میرے صحابی ابو درداء آ گل سن لے ذرا دھیان دے نال او ثانی خلیلی اللہ دے نبی فرماندے نے او میرے صحابی میری ایک گل نو یاد رکھی جی اللہ دے نبی جی کی حکم ہے اللہ دے نبی جی کی آرڈر کرنا چاہندے ہو آپ فرماندے نے ان حرکتان او کو تیتان لا تترک الصلاۃ اگر تینو اگ دے اندر ساڑ بھی دیتا جائے تیرے جسم دے کوئی ٹکڑے کر دیتے جان تیرے جسم دا قیمہ بھی کر دیتا جائے میرے صحابی لیکن نماز نہ چھڈے زندگی چ نماز نہ چھڈے 5 وقت دی نماز پڑھدا رہے. اس واسطے میرے ویر نماز پڑھیا کر جس مسئلے نو معمولی سمجھے آئی اوے ہو بابا جی ابراہیم بھی دعاواں پہ کردے نے اللہ میری اولاد نو نمازی بنا دے. اس پاسے جائیے تے گل لمبی ہو جائے گی میرے ویر میرے خیال میرے بھائی کدی خیال تے کریا کرنا اپنی اولاد واسطے نماز واسطے دعاواں کریا کر اپنی اولاد دی چنگی تربیت کریا کر. اور دیکھتے صحیح نام بابا جی ابراہیم علیہ السلام وقت گزردا گیا میں عظمت حوالے دین دے نال عظمت والدین دے حوالے دے نال چند گزارشات بھی عرض کردا جاواں. میرے پاک پیغمبر جناب ابراہیم علیہ السلام دا اے لفتے جگر بڑا ہویا اے بڑی مدت گزر گئی ہے بڑا وقت گزر جاندا ہے گانا اللہ اکبر. اللہ ایک دن دل کیتا میں او اپنے لال نو ویکھ آواں میرا لال کیویں دا ہوئے گا
उनकी उम्र किन्नी कु हो गई होएगी। इधरों बाबा जी इब्राहिम चलते जा रहे हैं ते चलदियां चलदियां ओ लोगों नू पुछदे ने जाके ओ दसो ते सही मेरे इस्माइल दा कर केड़ा है। जनाब इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम दा दरवाजा खड़काया जांदा। इधरों जनाब इस्माइल दी शादी भी हो चुकी है। अल्लाहु अकबर अल्लाह। दरवाजा खड़काया, अगो जवाब मिला जी कौन? बाबा जी इब्राहिम फरमांदे ने मैं इब्राहिम तो इस्माइल नू मिलना सी। ये औरत कहन लगी बाबा जी उते घर दे अंदर कोई नहीं दे। बाबा जी इब्राहिम कहन लगे दसो तुहाडे गुजारे किवें हुंदे ने, वक्त किवें दा गुजरदा पिया है ना। अल्लाहु अकबर अल्लाह। ये कहन लगी बस कदी खा लईदी है, कदी लब जांदी है, कदी फाकियां दे अंदर गुजार देने हम। शुक्री दा इजहार कीता जिवें अजकल दियां भी औरतां नू सोना लभदा, 3 टाइम रोटी भी खांदियां ने, लिबास भी मिलदा, फिर भी पेकियां ते जाके फिर भी अगे पिछे सहेलियां दे कोले गल्लां करदियां। साडे खामद ने सानू कदी लैके कोई नहीं दित्ती, कोई चीज ते तेरे घरों लभी कोई नहीं दी। नशुक्री और नशुक्री औरतें। इधरों बाबा जी इब्राहिम फरमांदे ने इस तरह करना जदों इस्माइल उन्होंने मेरा पैगाम दे देवी, उन्होंने मेरी एक गल सुना दी आ तेरे घर की चुगाठ विंगी है इनू बदल लैन। हूँ जदों मैं आवा अपने घर की दलील बदल लैन। इधरों जनाब इस्माइल अलैहिस्सलाम आए ने अपने जनाब बाजार के अंदर पहुंचे ने ते इंज लगदा जिवें मेरा बाप आया है। ते की फरमांदे ने ए ते खुशबूई मेरे अब्बे दी जाप दी, ए ते खुशबूई मेरे अब्बे दी जाप दी। हजरत नू टांग है से मिलने दी बाप दी, कर आंदे ते पुछदे दसो हस्ती कोई आई आम। चिट्ठियां समानो आमद सरवर नू आई आम। ते कर आंदे ने दसदे ने पुछदे ने अल्लाह वाली क्या कोई मेरे बादो आया सी? कहंदी हाँ हाँ एक बुढ़ड़ा जया बाबा दाढ़ी लाल है नाथी, बारों आवाज मारे उच्ची सदा सी, तुसी नहीं सी करना बोली हयाती। वो पुछदा सी बाजा मारदा सी तुहाडा पुछदा सी, लेकिन मैं क्या इब्राहिम अलैहिस्सलाम वो ते कारी कोई नहीं दे, बुजुर्गों ते इस्माइल कारी कोई नहीं दे, मैं उन्होंने पैगाम दे दिता। ते हाँ वो इवें कह जैसी विंगी चुगाट कह के हुक्म लंघा गया, बुआ खराब बदल दियो फरमा गया। तुन्नू चुगाट तैनू करो कढ़ा गया, निकल जा दिसी नहीं आवे ते सही ना। जड़ियां नेक औलादां हुंदियां ने ना वो अपने मापियां दी गल किवें मनदियां ने। इस तरह बाबा जी इब्राहिम अलैहिस्सलाम इस तरह एक गल ही करके गए ने अचवाट बदल लवे ना। मेरे वीर जड़ी औरत तेरे मापियां नू दिन रात बददुआवां देवे, तेरे मापियां नू झिड़कां देवे ना, ओ यार तेरे निकाह दे अंदर खरे किवें आ, तू किवें बर्दाश्त करना? इन्नी कोई गल ते जनाब इस्माइल ने अपनी बीवी नू तलाक दे दी है। यार दिन रात तेरी मां नू तेरी बीवी गालां कड्डे ताने ते मेने दिंदी है, दिन रात दे बेइज्जतियां करदी है, माड़ी माड़ी गल तो तेरे मापियां दी बेइज्जतियां करदी है ना। यार तू उस औरत नू रखी किवें खड़ा है? अल्लाह अकबर अल्लाह। ये मापे केड़े मापे आ मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी खिदमत के अंदर कान वाला आया आके कहन लगा अल्लाह के नबी जी मेरी बीवी भी हैगी है, मेरे बच्चे भी ने, लेकिन मेरा वालद जेड़ा मेरा जेड़ी दिल करदा चीज करो चुक लैंदा, जेड़ा माल आंदा अपने हथी कर लैंदा, इस्तेमाल कर लैंदा। मेरे बाप नू ते रोको ना, आहर मेरे भी बीवी ते बच्चे ने ना। मेरे पाक पैगंबर अलैहि सलाम ने सहाबा नू भेजे आ
فرماندے نے او میرے صحابی جاؤ دے والد نو بلا کے لے آؤ نا. روایت ابن ماجہ دے اندر حدیث موجود ہے, جامع ترمذی دے اندر روایت موجود ہے نا. میرے پاک پیغمبر دا دیوانہ انہاں دے والد نو بلا کے لے آندا. اے باپ کہن لگا مینوں اللہ دے نبی تے کولے بلا کے تے لے کے جا رہے ہو, آخر مسئلہ کی ہے, گل کی ہے, وجہ کی ہے. اے کہن لگا صحابی بزرگو تواڈے بیٹے نے اللہ دے نبی دے کولے تواڈیاں شکایتاں لا دتیاں نے, تواڈیاں غیرتاں تے چغلیاں کیتیاں نے. نام اللہ اکبر اللہ. اے بابا جا رہے ہیں تے چل دیاں اس طرح جدوں میرے پاک پیغمبر دے تھوڑا جا قریب پہنچے آئے اندے ہونٹ ہلدے پے نے. اے اپنے دل دے اندر ہی گلاں کردا جاندا ہے اے بیٹا ہے بھی کیویں دا جنے اللہ دے نبی نو شکایت لا دتی ہے, ہن بنے گا کیم, ہوئے گا کیم. اللہ اکبر اللہ. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کولے اس طرح تھوڑا جا دور ہو کے بیٹھ جاندا ہے. آپ فرماندے نے بزرگوں میرے قریب ہو جاؤ نا, گل بڑی غور نال سنن والیاں نوجواناں, اج تو کہنا میں جناب 30,000 تنخواہ لینا وا, میری اچھی جوف لگ گئی ہے. آخر ساریاں محنتاں کیتیاں تے تیرے ماپیاں نے کیتیاں نے نا, تینوں چنگیاں تعلیماں دوائیاں تے تیرے ماپیاں نے دوائیاں نے نا. یار تو اس قابل ہوئے ہیں تے تیرے ماپیاں دی تیرے تے شفقت سے مہربانی دی اثر نام. اللہ اکبر اللہ. میرے نبی نے قریب کیتا ہے, آپ فرماندے نے بزرگو تجیاں گلاں تے بعد دے اندر ہی نے نام. اے تے پہلے دسو نا تواڈے ہونٹ پہ ہلدے سن, تسی گل کی کہندے ہو, تسی کہہ کی رہے سی, کہندے نے اللہ دے نبی جی تانوں کیویں پتہ لگیا میں کچھ کہہ رہا. آپ فرماندے نے بزرگوں گل آ جبریل آئے کھڑے نے, تو نہیں دسیں دا مینوں رب نے ساریاں ہی دس دتیاں نے. اللہ اکبر اللہ. اے اپنے بیٹے نو کہن لگا اللہ دے نبی جی میں اے کہہ رہا سا بیٹا اللہ دے نبی نو شکایت لا دیتی ہونا, میرے واسطے پتہ نہیں کڈے سخت حکم اللہ دے نبی جاری فرما دین گے. اللہ اکبر اللہ. پتہ نہیں آپ کی فرمان گے بیٹا جے تو نبی پاک نو شکایت لانی سی کم از کم ایک باری مینوں تے کیا ہوندا نام, ایک باری مینوں تے دسیا ہوندا نام, ابا میری فلاں چیز استعمال نہ کریا کر, فلاں چیز تے تیرا کوئی حق نہیں دم, میری دولت تے تیرا کوئی حق نہیں, میرے کاروبار تے تیرا کوئی حق نہیں دم, تو کوئی چیز بھی استعمال کوئی نہیں کر سکدا. چل پترا جے اے گل سی مینوں چند دنوں دا مہمان ہی سمجھ لیندا نا پھر ہی خاموش کر جاندا. اے باپ کہہ رہا پترا مینوں کوئی گوانڈی سمجھ لیندا, کوئی 4 دن صبر کر لیندا. آخر پتہ نہیں زندگی کنے سال باقی رہ گئی ہے, اللہ دے نبی نو شکایتاں لان دی کادی لوڑ ہے. آپ فرماندے نے او آن والیاں گل جاج تو بعد میں محمد صلی اللہ علیہ وسلم قانون بنا رہا ہوں, جنہ بھی تیرا مال ہے تیری اولاد ہے یہ سارا تیرے باپ دا ہی ہے. جو دل کرے باپ اپنی اولاد دے کمائی دے اندروں اپنی اولاد دی جائیداد دے اندروں جتے دل کرے استعمال کر سکتے ہیں, جائز جتے دل کرے صرف کر سکتے ہیں, وہ بیٹا کچھ بھی نہیں کہہ سکتا. آپ فرماندے نے آئندہ کوئی بھی میرے کو ایویں دے مسئلے دی شکایت نہ کرے. یار ویکھ کے صحیح نا اے باپ باپی اے کیڑا باپی, میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے او لوگ آؤ تے صحیح نا ماں دی عظمت تے سندے رہندے ہو, ماں دا مقام تے شان تے سندے رہندے ہو. ہاں میں تینوں باپ دی عظمت بھی سناواں نا. میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ دی جماعت ابواب الجنت الاوسط, جنت دا جڑا درمیانہ دروازہ ہے او تیرا باپ ہی نام, جنت دا درمیانہ دروازہ جاؤ ماں دی شان سے بڑی ہے نام, بڑا مقام ہے اے بات بجائے. اگر جنت دا دروازہ دسیا تے میرے پاک پیغمبر نے والد نو دسیا, حدیث دے الفاظ نے آپ فرماندے نے تیرا باپ تیری جنت دا درمیانہ دروازہ ہے. اینا مقام دیتا تے والد نو ماپیاں دی شان کی ہے نا. یار جمعے تے بڑے سندے ہو, ماں دا مقام تے بڑا سندے ہو. اج تک میں صحیح الحمدللہ صحیح بخاری پہلی حدیث تو رہ کے آ کر مطالعہ کیتا, میں صحیح مسلم مکمل پڑھی ہے نا, میں ابن ماجہ ابو داؤد مطالعہ کیتے نے, لیکن میرے علم دے اندر کوئی ایسی میرے پاک محمد دی حدیث کوئی نہیں دی کہ صلی اللہ علیہ وسلم ماں دعا کرے اپنی اولاد واسطے کوئی گارنٹی نہیں
نبی نے یعنی کہ حدیث اللہ قبول کرتا وہ بات بجائے ہر بندے دی دعا قبول کرتا اللہ نیک اچھے بندے دی بات اپنی جگہ تے لیکن سپیشل میرے نبی دا فرمان ہوئے کہ تیری ماں دعا کرے تے اللہ رد نہیں کرتا. اے حدیث اج تک کوئی محدث تو میں نہیں سن سکیا ہے گا لیکن میرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے نا میرے پاک پیغمبر دی جامع ترمذی جلد نمبر 2 البر والصلہ دے باب دے اندر حدیث موجود ہے. آپ فرماندے نے اے میرے صحابہ دی جماعت تین بندے ایسے نے جڑے دعا کرن تے انہاں دی دعا اللہ رد نہیں کردا. او کیڑے نے آپ فرماندے دعوت المظلوم پہلا وہ بندہ جڑا مظلوم ہے وہ بد دعا کرے ظالم دے حق دے اندر مظلوم جیڑی بھی دعا کرے میرا اللہ رد نہیں کردا. دوسرے نمبر تے آپ فرماندے نے ودعوت الوالد علی ولدہ کہ باپ اپنی اولاد دے حق چ دعا کرے تے اللہ رد کوئی نہیں جے کردا. لیا کرو والد تو دعا اپنے والد تو باپ تو دعا لیا کرو ایویں دے کم کریا کرو ایویں دے باپ نو سلوک حسن سلوک کریا کرو جڑا تواڈے واسطے آٹومیٹک دعاواں کرے. باپ دی میرے پیغمبر علیہ السلام دا صحیح فرمان حدیث دا میں ذمہ دار. آپ فرماندے نے او میرے صحابہ اللہ باپ اپنی اولاد دے حق دے اندر والا دی ہی اپنی اولاد دے درمیان اپنی اولاد واسطے دعا کرے اللہ اس باپ دی دعا نو قبول کر دے رد ہی نہیں کر دے. دعا کریا کرو اللہ پاک جنہ دے ماپے زندہ نے اللہ پاک انہوں سلامت فرمائے جنہ دے ٹر گئے نے اللہ پاک انہوں قبراں جنت دے باغاں وچوں باغ بنائے. ان ماپیاں دی محبت ہی الگ ہے باپ دی شفقت ہی الگ ہے. اوے آواز مارنی نہیں کسے باپ وانگوں تے پتر کہہ کے کسے گل لاونا نہیں. او آواز مارنی نہیں کسے باپ وانگوں تے پتر کہہ کے کسے گل لاونا نہیں. او لکھاں درد وڈان گے یار دلیم وانگ باپ دے کسے بھی درد وڈاونا نہیں. کروڑاں خیر خوان ہون گے اس جہان اندر پر باپ ورگا کسے بھی سمجھاونا نہیں. خدمت رج کے باپ دی کر یارام اس نعمت مڑ کے آمنا نہیں. میرے ویر اپنے ماپیاں دی خدمت کریا کر اپنے ماپیاں دے نال حسن سلوک کریا کر. اس واسطے میرے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابہ دی جماعت اے ماپے اے والدین جیڑا اے تیرے واسطے جنتی تے تیرے واسطے جہنمی. تیرے واسطے جنت تیرے واسطے جہنم. خدمت کر لے انہاں دی انہاں نال پیار کر لے اللہ جنت دے دے گا. اور جاؤ اج نسخہ نوٹ کر کے لے جو جڑا بندہ کہندا ہے نا یار میں بڑا پریشان ہاں بڑے گناہ ہو گئے نے گناہاں دی دلدل وچ پھس گیا. میرے نبی دی صحیح حدیث ابو داؤد دے اندر موجود ایک صحابی آیا آ کے کہنے لگا اللہ دے نبی جی میرے تو بڑا وڈا پاپ ہو گیا بڑا وڈا گناہ ہو گیا بڑا جرم ہو گیا. اللہ دے نبی جی دسو میں کی کرا. آپ فرماندے نے ماں جیندی ہو کہندا اللہ دے نبی جی او تے دنیا تو ٹر گئی. آپ فرماندے نے خالہ زندہ ہی فرمایا جی خالہ زندہ ہے. آپ فرماندے جا او دی خدمت کر اللہ اے دی برکت دے نال او دی خدمت دی وجہ تو اللہ پاک تیرے جیڑا بھی گناہ معاف کر دے گا. تے کی گل تیرا باپ جیندا ہوے ماں جیندی ہوے یار شام نو انہاں دے پیر کٹیا کر لتاں دبایا کر ابو جی کر کے انہوں پکار کرے نہیں بابا کتنے گیا سیں یار ایک طریقہ ہے. حضرت ابراہیم علیہ السلام دی جڑی سیرت تانوں سنا رہا ہے انہوں نے بھی باپ کافر مشرک پھر بھی یا آباتی قرآن نے کیا نہ کیا ابو جی دے الفاظ نے. یار ماپیاں دی خدمت کر لین شرما یا اتار دے لا میں وڈا ہو گیا میں اپنے باپ دیاں لتاں دباواں اور یار تو جدہ مرضی وڈا ہو جا ماپیاں واسطے پھر بھی انہاں دا بیٹا ہی ہے انہاں دا لڈ لئی ہے انہاں دا لفتے جگر ہی ہے انہاں دا پتر ہی ہے. او چاہے تو دنیا دا حکمران کوئی نہیں
بن جاویں اور دنیا دیا ساریاں دولتاں عزتاں پاویں کمال ہے لیکن ماپیاں دے پیراں دی دھول رنگا بھی تو کوئی نہیں ہے گائے. اس واسطے میرے ویر اپنے ماپیاں نو سمجھیا کر. اللہ جاندا ہی اے قدراں ادوں پیندیاں نے بندے نو. اے یاد ماپے ادوں آندے جدوں دنیا تو چلے جاندے. میں ایسے نوجوان بھی ویکھے نے انہاں میری نگاہ دے سامنے نے. اللہ جاندا اج بھی اپنے ماپیاں دیاں جھڑکاں نوں ترسدے نے. جڑا باہر دبکے ماردا سی اج بھی ترسدے نے یار مینوں کوئی دبکا مارے. میرا باپ مینوں جھڑکدا سی کسے چنگی گل تے ہی آندا سی. میرا باپ چنگی مندی آندا سی تے مینوں کوئی چنگی گل تے ہی روکدا سی. اس واسطے میرے بھائیو دنیا دیاں محبتاں دنیا دے پیار مطلبی ہو سکدے نے بلکہ ہے ہی مطلبی نے. میں تے وی کہاں گا لیکن ماپیاں دی محبت ایویں دی ہے ماپیاں دا پیار ایویں دا جڑا قدم قدم تے وی یارو جڑے اپنی اولاد واسطے دعاواں ہی کردے نے. انہاں دے نال تو بھاویں جو مردا مرضی سلوک کر جو مرضی کر لیکن پھر بھی تیرے واسطے دعاواں کردے نے. میرے ویرا انہاں دی دعاواں لیا کر. اے موضوع تے بڑا لمبا ہے چند ایک گلاں کیتیاں نے. اللہ کے دعا اللہ سانو سبنا نو رل مل کے اپنے والدین دی خدمت اطاعت و فرما برداری کرن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.